آٹا مہنگا ہوندا پیا ہے، بجلی مہنگی کدی وجہ تو ہوندی پئی ہے۔ مولا کریمہ قصور دے غیور نوجوان اے گاؤں کھارا دے لوگ اج تیرے گھر اندر بیٹھ کے تیرے ڈیرے اندر بیٹھ کے اج اسیوں مجرم لبنا چاہنے ہاں، اج اسیوں بندہ لبنا چاہنے ہاں جدی وجہ تو ساڈا ہرا بھرا ملک تباہ و برباد ہوندا جا رہا ہے، ساڈا سونا ملک بد امنی دا شکار ہوندا جا رہا ہے اور غربت بڑھتی چلی جا رہی ہے، بے روزگاری عام ہوتی چلی جا رہی ہے۔ اللہ انہاں ساریاں چیزاں دا مجرم کون ہے؟ کیا کوئی حکمران مجرم ہے؟ کیا کوئی ایم پی اے مجرم ہے؟ کیا کوئی ایم این اے مجرم ہے یا کوئی اور مجرم ہے؟ اللہ فرماندے نے آؤ جے مجرم میرے کو پوچھن ہی لگی ہو تے میں تانوں مجرم دسنا اللہ کون مجرم ہے۔ فرمایا ظہر الفساد فی البر والبحر بما کا ادھر میرا بما کسبت ایدی الناس۔ ہوئے کائنات دے لوگو اے جڑے تواڈے حالات مندے ہوئے نے حکمرانہ دی وجہ تو نہیں ہوئے، اے تواڈی اپنے ہتھاں دی کمائی ہے۔ ہن میں بلا تمہید تاریخی خطاب واسطے دعوت دینا حضرت مولانا قاری قرآن فاضل نوجوان بنیامین عابد صاحب۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ظہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس لیذیقہم بعض الذی عملوا لعلہم یرجعون۔ اللہ پاک دی نظر وچ او کچھ بھی نہیں، پاویں شکلوں صورتوں چند ہووے، کوئی مل نہیں ہوندا خدا اگے، پاویں قارون نالوں دولت مند ہووے، تے گلیاں علم پڑھیاں گل بندی نہیں، پاویں پڑھ دیاں عمر گئی لنگ ہووے۔ او یارو رب انہوں پسند کردا، قرآن و سنت دا جڑا پابند ہووے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام آقائے کائنات سید الاول آخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسط۔ حضرات محترم، اللہ پاک دا نہایت ہی فضل و کرم ہے، او دی توفیق خاص نل اج اس مقام تے جمع ہوئے ہیں۔ دعا کرو اللہ تعالی میرا اور تساں
اس مقام تے جمع ہونا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ نیکی چھوٹی ہوئے یا نیکی بڑی ہوئے، نیکی بہر صورت نیکی ہی ہویا کر دی۔ گناہ چھوٹا ہوئے یا گناہ بڑا ہوئے، گناہ بہر صورت گناہ ہی ہویا کردا ہے۔ کسی بھی نیکی نو چھوٹا سمجھ کے چھڈنا نہیں چاہیے تے کسی گناہ نو چھوٹا سمجھ کے کرنا نہیں چاہیے۔ اصل بات یہ ہے کہ کوئی نیکی چھوٹی ہوندی نہیں۔ یہ شیطان ساڈے ذہن چ وسوسہ پاندا ہے۔ کوئی بڑا عالم دین، مسجد دا امام، خطیب، مدرس، شیخ الحدیث، وہ جھاڑو پھڑ کے مسجد دیاں صفاں صاف کرن لگ جائے تے او دے ذہن چ گل پاندا ہے بھی تو ایڈا وڈا مولوی ہے تے کام کی کرن لگا ہے۔ یہ شاگرداں دے کرن والے کام نہیں، یہ طالب علماں دے کرن والے کام نہیں، یہ بچیاں دے کرن والے کام نہیں۔ تو اجل مولوی ہے، شیخ الحدیث ہے تے تو نکی جی نیکی کیوں کرن لگا ہے؟ انج دل چ وسوسہ پا کے تے بندے نو نیکی تو دور کردا ہے۔ تو جدو کوئی بندہ نیک ہوئے، پاک ہوئے، کوئی گناہ کرن لگے، نکا موٹا گناہ، تو دے ذہن چ وسوسہ پاندا ہے بھی گانا سننا کیڑا کو قیامت آ جانی ہے گانا سنن نال۔ آ دو بول نے گانے دے، چار ٹھمکے نے، کوئی نال ڈھولک کے ماڑا موٹا، کوئی کنا دا سواد ہے، چپ کر کے سن لے کیڑا تینوں کو ویکھدا ہے۔ تے نالے اللہ بڑا مہربان ہے، ہن کلے گناہ ایک گانا سنن دی وجہ تو تینوں جنم چ نہیں نہ سٹن لگا۔ انج کر کے انسان دے ذہن چ وسوسہ پاندا ہے کہ جڑا تو گناہ کر لگا ہے تے جھوٹا جہا ہے، یہ نال کچھ بھی نہیں ہون لگا۔ اس واسطے میں یہ بات شروع اندر ذکر کر دیتی کہ کسی بھی نیکی نو چھوٹا سمجھ کے چھڈنا نہیں تے کسی گناہ نو چھوٹا سمجھ کے کرنا نہیں۔ اللہ پاک مینوں اور تہانوں اپنے آپ نو گناہاں تو بچن دی توفیق دے دے اور نیکیاں کرن دی اللہ پاک سانو توفیق عطا فرمائے۔ بعض لوگاں دے ذہن اندر ایک خیال ہوندا ہے، محلے وچ ایک بندہ شرابی ہوئے نا، وہ جناب بیٹھک چ بہ جائے گا، شراب دا لائے گا گھٹ تے نشے چ ٹن ہو کے پھر جو زبان چو گالیاں نکلن کڈے گا، جو بھی نشے وچ ہوئے کرے گا، تو انہوں کوئی بھلا بندہ جا کے روکے گا، منع کرے گا، تو وہ کو کہے گا مولانا شراب میں پینا، آپ دے گھر بہ کے پینا، آپ دے منہ نال پینا، آپ دے پیسے نال پینا، تانوں کی تکلیف ہے؟ میں پینا، مینوں پین دیو۔ میں اپنے گھر گانا لایا ہے، کنجر اپنے گھر سدیا ہے، ڈھول والا اپنے گھر بلایا ہے، گھر دے ویڑے وچوں نچدا پیا ہے، پیسے میں لائے، تانوں کی تکلیف ہے؟ اکثر گناہگار بندیاں دے ذہن وچ اے گل شیطان پاندا ہے تے او مفتی بن کھلوندے ہے اور او اے دعویٰ کر لگ جاندے نے کہ اسی گناہ کرنے ہیں نا تے سانو کرن دیو، ساڈے کرن نال تانوں کی تکلیف ہے؟ اسی چپ کر جانے ہیں بھی یار چلو
آپ دے پیسے نہ لیاندی تو شراب پیتی جاوے چلو دفع کرو. حالانکہ گل صحیح نہیں. اگر محلے دے وچ ایک شرابی ہے نا تو شراب پیندا ہے بھویں وہ آپ دے پیسیاں دی پیندا ہے بھویں وہ آپ دے گھر بہ کے پیندا ہے بھویں وہ اپنے منہ نال پیندا ہے لیکن یاد رکھو گناہگار بندہ جدو گناہ کردا ہے او دا اثر صرف او دے تک محدود نہیں رہندا او دا اثر بڑا دور تک چلا جاتا ہے. اس واسطے جدو کوئی شرابی بھنگی چرسی تے گانے گان والا تے گھرے کنجراں نوں سد کے تے رسم ہنا تے کمبرن کھیڈن والا تانوں آکھے نا بھی تانوں کی تکلیف ہے تینوں آکھو بھی سانوں بڑی تکلیف ہے بھائی سانوں تکلیف ہے اسی تینوں روکنا ہے اسی تینوں منع کرنا ہے. کیوں؟ کیونکہ گناہ دا اثر صرف اس بندے تک محدود رہندا. بولو تانوں بھی لگدا اثر ہویا ہویا ہے کہ نہیں؟ نہیں تے پھر بول دے کیوں نہیں؟ تھوڑا جا بولو. قاری صاحب کہہ رہے تھے نا بھی فیصلہ آباد والی تقریر کرو. فیصلہ آباد والے طرح بولو بھی نا. تسی تے چپ بیٹھے جے انج جویں ساری دم کران آئے جے. فیصلہ آباد پھر وہ بولتے بھی نہیں نا. حضرت علامہ شہید رحمت اللہ علیہ فرماندے ہوندے سن تقریر ہوندی اللہ دی مرضی نال ہی ہے لیکن عوام مقرر کولوں کرواندی ہے تقریر. عوام بولدی ہے گل سندی ہے آؤ کردی ہے تے پھر ہی ہے نا. پرانے زمانے دے بابے جدو 4-5 بچیاں نوں کول بٹھا کے کہانی سناندے سن نا تو نال شرط لاندے سن بھی پتر نال آہو آہو کیتی رکھیا جے تے پھر کہانی چلدی رہے تے جے ہوں ہاں تسی چھڑ دیتا نا تے پھر کہانی بند. بجے تو سنن والیاں بولنا ہی نہیں تے پھر سنان والے نے آپے پھر ہولی ہولی چپ کر جانا. اس واسطے نال ہاں ہوں بلکہ ہاں ہوں کی ہاں ہوں کرن دی لوڑ کو نہیں. سبحان اللہ کیا کرو الحمدللہ کیا کرو ہیں. کوئی عذاب دی آیت ہے استغفر اللہ پڑھ لیا کرو. کوئی تھوڑا جانا بول چار رکھیا کرو او دے نال پھر فائدے واوا ہوندے نے. خطیب ٹریا رہندا ہے تے بندے نوں نیند نہیں آندی. نہیں تاں ہن کئی بندے ہونے ہی تواڈے وچوں نا انہاں نوں نیند دے SMS آنے شروع ہو گئے ہیں. میں ویکھ رہا بھی انہاں نوں نیند مس کالا مار رہی ہے. اس واسطے تھوڑا جا بیدار ہو کے بیٹھو. میں اس واسطے حضرت انہاں نوں آکھیا بھی یار جڑا موضوع لکھیا ہی بیان کرنا ہے یا میں بدل لواں کیونکہ قصور والے نال ملاقات دیر بعد ہوندی ہے تو وہ پھر موضوع پھر اجدا رکھ دیتا ہے بھی وہ تھوڑی جی نا چھل چھل پٹنی پیندی ہے. تھوڑا جا مینوں پھر سخت بولنا پیندا ہے تے پھر بندیاں کہنا یار مولوی تو انج سی جویں کریلے کھوائے ہوئے سن ایڈی کوڑی تقریر کر گئے ہیں. پر ہن جڑا موضوع دیتا ہے بھائی وہ تے پھر بولنا ہی ہے. اس واسطے بھائی جان جے کسی تے ماڑا جا سہاگا پھر جائے نا تے درگزر کرے آ جائے. کی خیال ٹھیک ہے نا؟ توجہ کرنا. سب تو پہلے میں تانوں اے دساں کہ گناہ دا اثر جدو بندہ گناہ کردا ہے او دا اثر کتھے کتھے جاندا ہے کتھے کتھے تک او دے گناہ دا اثر پہنچدا ہے. ذرا سننا توجہ کرنا. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد نبی پاک دا نام آئے درود محبت نال پیار نال ذوق نال شوق نال ادب نال پڑھنا ہے تے ساریاں پڑھنا ہے. کوئی زبان چپ نہ رہے. جناب محمد صلی اللہ علیہ وسلم میں کہا کرنا امتی ہو نہیں ہوندا جنوں آکھیا جائے درود پڑھ. امتی ہو نہیں ہوندا جنوں اشارہ کیتا جائے درود پڑھ. امتی ہو نہیں ہوندا جنوں بار بار فوس کیتا جائے درود پڑھ. بلکہ امتی ہو ہوندا ہے جڑا کملی والے دا نام سندا جاندا ہے تے ٹھردا جاندا ہے. جناب محمد صلی اللہ علیہ وسلم جب زبان پر محمد کا نام آ گیا
آسمان سے درود و سلام آ گیا جب زباں پر محمد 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 صلی اللہ علیہ وسلم جب زباں پر محمد کا نام آ گیا آسمان سے درود و سلام آ گیا ہونٹ کھولے تو رحمت برسنے لگی ہونٹ کھولے تو رحمت برسنے لگی جب وہ بولے تو رب کا قرآن آ گیا اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا قدرات دی وقار غور کرد جانم دران اللہ پاک فرماتے نے ظہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس لیذیقہم بعض الذی عملوا لعلہم یرجعون فرمایا کائنات دے لوگو ظہر الفساد فی البر والبحر تری دے اندر فساد پھیل گیا خشکی جندر بھی فساد پھیل گیا زمین دے تھلے بھی بدم نہیں زمین دے اتے بھی بدم نہیں زمین دے تھلے بھی نحوست زمین دے اتے بھی نحوست جنگلات دے بیاباناں دے اندر بد امنی شہراں دے اندر بد امنی پنڈاں تے کلونیاں دے اندر بد امنی بندہ بندے نو کھاتی جا رہا ہے بندہ بندے نو ماری جا رہا ہے بندہ بندے دا خون کیتی جا رہا ہے بندہ بندے نو قتل کیتی جا رہا ہے پرا تے پرچے کروائی جامدا ہے پرا نو قتل دیاں دھمکیاں دتی جامدا ہے پرا تے کیس کروائی جامدا ہے پرا دے بچے اغوا کروائی جامدا ہے پیسیاں پیچھے کتے جناب پتر اپنی ماں دا گلا دبائی جامدا ہے زمین پیچھے کتے باپ دا گلا بیٹا دبائی جامدا ہے فرمایا ظہر الفساد فی البر والبحر تنگی تنگی پریشانی پریشانی غم ہی غم خوف ہی خوف ہر جان والا مہینہ جامدیاں 8-10 نجائز قتلاں دی خبر دے کے جامدا ہے ہر جان والا ہفتہ جامدیاں 5-7 حضرات دی وقار نجائز لاشاں دی خبر دے کر کے جامدا ہے بندے ڈرے پھر دینے راتی بندے سوندے نے صبح اٹھن لگیاں ڈر دینے صبح اٹھاں گے پٹرول پتہ نہیں کتے چلا گیا ہوئے گا جدوں بھی خبراں آندیاں نے بندے ڈر جاندے نے پتہ نہیں آٹے دا ریٹ کتے چلا جائے گا پتہ نہیں کیوں دا ریٹ کتے چلا جائے گا جدوں بجلی دا بل آندا ہے کئیاں بندیاں نوں اٹیک ہون لگ جاندے نے کئی بندے پریشان ہون لگ جاندے نے اللہ سنیا یہ ساریاں چیزاں دی وجہ کی ہے بد امنی دا اصل مجرم کون ہے اللہ اسی بندہ لبنا چاہنے ہاں اسی مجرم لبنا چاہنے ہاں جے دی وجہ تے سارا کچھ ہوندا پیا ہے آٹا مہنگا ہوندا پیا ہے بجلی مہنگی کہ دی وجہ تو ہوندی پئی ہے مولا کریم قصور دے غیور نوجوان ایک گاؤں کھارا دے لوگ آج تیرے گھر اندر بیٹھ کے تیرے دیرے اندر بیٹھ کے آج اسیوں مجرم لبنا چاہنے ہاں آج اسیوں بندہ لبنا چاہنے ہاں جے دی وجہ تو ساڈا ہرا برا ملک تباہ و برباد ہوندا جا رہا ہے ساڈا سونا ملک بد امنی دا شکار ہوندا جا رہا ہے اور غربت بڑھتی چلی جا رہی ہے بے روزگاری عام ہوتی چلی جا رہی ہے اللہ انہاں ساریاں چیزاں دا مجرم کون ہے کیا
کوئی حکمران مجرم ہے, کیا کوئی MP مجرم ہے, کیا کوئی MNA مجرم ہے, یا کوئی اور مجرم ہے. اللہ فرماندے نے آؤ جے مجرم میرے کو پوچھن ہی لگی ہو تے میں تانوں مجرم دسنا. اللہ کون مجرم ہے؟ فرمایا ظہر الفساد فی البر والبحر بما کا ادھر میرا بما کسبت ایدی الناس. ہوئے کائنات دے لوگو اے جڑے تواڈے حالات مندے ہوئے نے حکمراناں دی وجہ تو نہیں ہوئے, اے تواڈے اپنے ہتھاں دی کمائی ہے, اے تواڈے اپنے ہتھاں دے گناہ نے, اے تواڈے اپنے ہتھاں دیاں کیتیاں کرتوتاں نے, اے تواڈے اپنے ہتھاں دے کیتے ہوئے جرم نے. جویں تے جرم کرو گے اوویں تے اللہ پاک حالات کر دے گا, جویں تے اعمال کرو گے اوویں تے اللہ پاک تواڈے تے مال لے کے آئے گا, جویں تے تواڈے عمل ہون گے اوویں تے تواڈے تے بادشاہ مسلط کر دیتے جان گے. او شرابیا, اے زانیاں, اے بدکارا, تو کہنا ہے شراب میں پینا, اپنے پیسے نال پینا, اپنے گھر پینا, تینوں کی تکلیف ہے؟ مینوں بڑی بڑی تکلیف ہے. او تیری وجہ تو زمین تے نحوست پھیلتی جا رہی ہے, شرک دی وجہ تو میری ملک دی مٹی ناپاک ہوندی جا رہی ہے, بدعت دی وجہ تو اس ملک دی اندر بدامنی پھیلتی جا رہی ہے, سود دی وجہ تو اس ملک دے وچوں برکت اٹھتی چلی جا رہی ہے. حضرات دی وقار یاد رکھیے, جدوں بھی کوئی بندہ گناہ کردا ہے او دے گناہ دا اثر زمین تے پیندا ہے, زمین دیاں تہواں وچ جاندا ہے, او دے گناہ دا اثر او دے اپنے وجود تے پیندا ہے. اللہ پاک دا قرآن واضح لفظ اندر بیان کردا ہے بما کسبت ایدی الناس. اور لوگوں اے سارے ملک دے حالات خراب جڑے ہوئے نے دے پیچھے مجرم ہے تے گناہ کرن والا مجرم ہے. ہر گناہگار بندہ مجرم ہے, ہر زانی تے شرابی تے مشرک تے بدتی تے سود خور تے چور تے ڈکیٹ تے زانی تے کنجر تے ڈوم مجرم ہے. تو اپنے گھر چ بیٹھ کے شراب پینا ہے لیکن تیری شراب دی نحوست پورے محلے چ جا رہی ہے. اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا درات. نبی پاک علیہ السلام نے فرمایا, میرے آقا فرماتے نے جدو کو بندہ گناہ کردا ہے او دے دل اتے کالے رنگ دا نقطہ لگا دیتا جاندا ہے. اگر وہ بندہ توبہ کر جائے تے ٹھیک ہے, اگر وہ بندہ توبہ نہ کرے وہ نقطہ بڑھدا چلا جاندا ہے, بڑھدا چلا جاندا ہے. جویں جویں او دے گناہ بڑھدے جاندے نے ایویں میں نقطے بڑھدے چلے جاندے نے, حتیٰ کہ ایک وقت آندا ہے او دا پورا دل کالا سیاہ ہو جاندا ہے. حضرات تیزی وقار کی پتہ لگا انسان دے گناہ دا اثر تے دل تے ہوندا ہے. ایک دوسری حدیث تے غور کرنا, نبی پاک علیہ السلام نے فرمایا, میرے آقا فرماتے نے جدوں کو بندہ گناہ کردا ہے گناہ دی وجہ تو اللہ پاک او دیاں روزیاں دے وچوں برکتاں اٹھا لیندا ہے, او دیاں روزیاں دے وچوں شفا اٹھا لئی جاندی ہے. اللہ پاک روزیاں دے وچوں غذا کڈ لیندے نے. حضرات دی وقار گندم دا ایک جناب پکی ہوئی روٹی ہے, وہی روٹی نمازی کھاندا ہے, اس گندم دی پکی ہوئی روٹی بے نمازی کھاندا ہے. نمازی کھاوے تے غذا بندی ہے, بے نمازی کھاوے تے پیٹ چ جا کے وبا بندی ہے. حلال کھاوے تے غذا بن دیئے, حرام کھاوے تے وبا بن دیئے. مرداں لگ جاندیاں نے, لہذا پتہ لگا انسان دے کیتے ہوئے گناہ دا اثر دے رزق دے بھی پہ جاندا ہے. اللہ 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 پاک قرآن پاک اندر فرماندے نے, فرمایا ووجوہ یومئذ علیہا غبارا ترہقہا قطرا. فرمایا قیامت دا دن ہوئے گا, کئیاں
بندیاں دے چہرے کالے سیاہ ہو جان کے گناہاں دی وجہ تو پتہ لگا جدو کو بندہ گناہ کر دے گناہ دی وجہ تو اس بندے دے چہرے تے بھی دی نحوست پہ جاندی ہے حدیث پاک اندر آندا ہے نبی پاک فرماندے نے اللہ پاک نے جدو جنت دے وچوں حجر اسود نو بھیجیا اے حجر اسود نہیں سی حجر ابیض سی سفید رنگ دا پتھر سی لیکن لوکاں دے گناہاں دی وجہ تو اے دا رنگ کالا ہو گیا ہے او تو کہنا میں شراب گھر وچ پینا وا نال دے گوانڈی نو کی تکلیف ہے نال دے گوانڈی تک اثر کتھوں جانا ہے اے کملیا تیرے گناہ دا اثر 7 سمندر پار حجر اسود تک جاندا پیا ہے اللہ اللہ میں قربان جاواں حضرات دی وقار توجہ کرنا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا بنی اسرائیل دا ایک بندہ اس بندے نے 99 قتل کیتے کنے قتل 99 بندے مارے 99 بندے وہ دے دل بچ تڑپ پیدا ہوئی میں توبہ نہ کراں میں اللہ پاک کو معافی نہ منگا توبہ دا دروازہ ہر ویلے کھلا ہے شرابیا آپ توبہ کر زانیاں آپ توبہ کر بدکارا آپ توبہ کر اللہ پاک دے در تے آ کے اپنے گناہاں دیاں معافیاں منگیا کر انج آکھیا کر میں تا معافی دا مولا طلبگار ہاں میں گناہگار ہاں میں گناہگار ہاں میں تا معافی دا مولا طلبگار ہاں میں گناہگار ہاں میں گناہگار ہاں تو ہے مولا غفور الرحیم بڑا میں تے کر دے کرم تو کریم بڑا میں تے کر دے کرم تو کریم بڑا میری بخشش چا کر میری بخشش چا کر میں خطا کار ہاں میری بخشش چا کر میں خطا کار ہاں میں گناہگار ہاں میں گناہگار ہاں میں تا معافی دا مولا طلبگار ہاں میں گناہگار ہاں میں گناہگار ہاں اللہ اللہ توجہ کرنا درا فرمایا 99 بندے مارے 99 قتل کرم تو بعد اے دے دل وچ خیال آیا میں کیوں نہ توبہ کراں گناہاں دا سفر بند کراں نیکیاں دا سفر شروع کراں لیکن میں بندے بڑے مارے نے قتل بڑے کیتے نے کیوں نہ کسی مولانا دے کول جا کے مسئلہ پوچھیا جائے ایک مولانا دے کول چلا گیا اور جا کے مسئلہ پوچھدا مولانا میں بڑا گناہگار ہاں میں بڑا خطا کار ہاں تے میں توبہ کرنا چاہنا وا میری توبہ قبول ہو جائے گی کہ نہیں قبول ہو جائے گی مولانا فرماندے نے کیتا کیے انہیں آکھا جی باسام 99 کو بندے مارے نے کیا کھائی انہیں 99 چل چل دفعہ چل چل پاج کئی مولوی بڑے تتے ہوندے ہیں کئی مولوی بڑے تتے ہوندے نے ایویں چون پیندے نے عالم کو نرم مزاج ہونا چاہیے عالم کی طبیعت میں سختی نہیں ہونی چاہیے عالم کے مزاج میں انتقام نہیں ہونا چاہیے عالم قوم کا ایک ان کی تربیت کرنے والا ہوتا ہے تو جڑا تربیت کرنے والا ہوئے نا وہ اگلیاں دیاں غلطیاں نہیں پھڑدا وہ درگزر کردا ہے تے جڑے مولوی جنہاں بہتا بہتا مسالہ لگا ہوئے نا تے بہتے جناب کاوڑ والے ہون وہ معاشرے چ کام نہیں دیندے انہاں دا حال صحیح نہیں ہوندا اللہ انہیں آکھا 99 بندے مار کے تے ہن تریاں تک چل ہوئے تھو انہیں آگا بھی مولوی بڑا تتا ہے یار انہوں ٹھنڈا کرنا پینا انہیں کڈ کے تلوار رکھ کے ماری ٹھنڈا کرتا کی کرتا بولو ٹھنڈا کرتا اللہ پاک علماء نو ٹھنڈے رہن دی توفیق دے اللہ اللہ توجہ کرنا قدرات دی وقار غور کر دے جانم درا توبہ کرن ٹریا بندہ 100 مار دیتا پھر اگے ٹر پیا پھر ایک اور عالم ملیا عالم صحیح عالم ملیا صحیح عالم
جنہیں واقعی علم پڑھیا ہے جدے کل قرآن و حدیث دا علم مج یار قصور والے ہو او گاؤں کھارا والے ہو اصل گالے بے جڑا عالم ہوندا ہے او ہوندا ہی نرم ہے جڑا سخت ہوے او عالم نہیں ہوندا اونے پڑھیا پڑھیا کچھ نہیں ہوندا اونے بس جی جناب چار چار ادھروں پڑھ رہیاں چار ادھروں پڑھ لیاں ایویں لگا پھردا ہوندا ہے عالم ہمیشہ نرم طبیعت دا مالک ہوندا ہے اللہ پاک اپنی کتاب مبین اندر عالم دین دی تعریف کردے نے اللہ فرماندے نے انما یخش اللہ من عبادہ العلماء فرمایا اللہ پاک تو سب تو زیادہ زمین تے اگر ڈردا ہے تے عالم ڈردا ہے عالم اللہ پاک کو ڈرن والا آیا کردا ہے آکڑن والا عالم نہیں ہوندا ہر ویلے آنیاں کڈن والا عالم نہیں ہوندا انج سینہ چوڑا کر کے ٹرن والا عالم نہیں ہوندا عالم عاجزی تے انکساری والا ہوندا ہے کانوں پھیرنا یار چھاتی کڈ کے تینوں کیڑیاں نے کھانا وڈ وڈ کے کانوں پھیرنا یار چھاتی کڈ کے تینوں کیڑیاں نے کھانا وڈ وڈ کے مٹی دا کھڈاونا تے مٹی وچ آونا ہے کچھ دن دا تو بندے آپ رونا ہے اللہ اللہ میں قربان داواں اصل عالم ملیا انہیں آکھا ہاں جی گل کرو انہیں آکھا جی میں توبہ کرنا چاہنا میں اللہ پاک دا قرب حاصل کرنا چاہنا گناہ بڑے کیتے نے بندہ 100 مار بیٹھا ہن دسو میں کی کراں ہن ذرا توجہ کریا جے اس بندے نو میری گل سنایا جے جڑا شراب پیندا ہے تے پھر کہندا تینوں کی تکلیف ہے اے میری گل اونوں سنایا جے جڑا بندہ گھرے کنجریاں نچاوندا ہے تے گوانڈیاں نو تنگ کردا تے کہندا تینوں کی تکلیف ہے میں اپنے گھر جو مرضی کراؤں اے میرا پیغام دراؤ دے تک پہنچایا جے عالم دین نے آکھیا اللہ دیا بندیا تو توبہ کرنا چاہنا ہے تینج کرنا اے جڑی بستی وچ رہنا ہے بستی چھڑ دے اے گناہگاراں دی بستی ہے اے بدکاراں دی بستی ہے اے گندے لوگاں دی بستی ہے اس بستیوں چھڑتی او پرلی بستی اندر چلا جا او بستی نیکوکاراں دی بستی ہے او بستی چنگے لوگاں دی بستی ہے اتھے جائیں گا اللہ دی رحمت بھی آئے گی تینوں توبہ دی توفیق بھی نصیب ہو جائے گی خربوزے نو خربوزہ بے کے رنگ بھی پھڑ جائے گا تینوں نیکی دا جذبہ بھی پیدا ہو جائے گا تو کہنا ہے میں اپنے گھر شراب پینا تینوں کی تکلیف ہے میرے نبی دی حدیث دس دیے گناہگاراں دی وجہ تو بستیاں پلیت ہو جاندیاں نے گناہگاراں دیاں وجہ تو او جناب سوسائٹیاں ناپاک ہو جاندیاں نے گناہگاراں دیاں وجہ تو او لوگ پنڈاں دے پنڈ نوزد وچ پھیل جاندے نے لہذا گناہگارو تسی مجرم ہو میرے ملک دی خرابی دے او گناہگارو تسی مجرم ہو میرے ملک دی غربت دے آؤ اپنیاں برائیاں نو درست کریے اللہ اللہ میں قربان داواں ایک اور مقام اللہ دے قرآن دا میری گھر تساں دے پیر و مرشد جناب محمد نبی ٹلے پہ گئے ہو نبی پاک دا نام ہے درود راو چی پڑھنا ہے جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ کا فرمان علم نشرح لک صدرک منصوب کا جس سے ورفعنا لک ذکرک اور جس ذات کا اور جس ذات کا قرآن میں بھی ذکر جلی ہے وہ میرا نبی میرا نبی میرا نبی ہے وہ میرا نبی ہے وہ میرا نبی ہے اللہ اللہ احمد کے محمد کے وہی ختم الرسل ہے مخدوم مربی کے وہی ہادی کل ہے ان پر ہی نظر
ان پر کی نظر سارے زمانے کی لگی ہے، وہ میرا نبی میرا نبی میرا نبی ہے۔ اللہ اللہ میں قربان جاواں، دوسرا مقام اللہ دے قرآن دا فرمایا وما اصابکم من مصیبت فبما کسبت ایدیکم ویعفو عن کثیر۔ فرمایا کائنات دے لوگوں، ہے جڑیاں تواڈے تے مصیبتاں آندیاں نے، ہے جڑیاں تواڈے تے پریشانیاں آندیاں نے، اے بلا کیوں آندیاں نے؟ اللہ سنیا دی وجہ کی ہے؟ فرمایا بما کسبت ایدیکم، اے تواڈے ہتھاں دیاں برائیاں نے، اے تواڈے ہتھاں دے گناہ نے، اے تواڈیاں کیتیاں ہوئیاں غلطیاں نے۔ اگے فرمایا وَیَعْفُو عَن کثیر، بڑے سارے گناہ تے اللہ تواڈے ویسے ہی معاف کر دیندا ہے۔ تواڈے ہتھاں دیاں بڑیاں غلطیاں اللہ ویسے معاف کر دیندا ہے۔ جے ہر گناہ تے اللہ تانوں پکڑن لگ جائے، دنیا تے جیندہ بندہ ہی کوئی نظر نہ آئے، سارے بندے تباہ و برباد ہو جان، اے تے کرم مالک دا، اے تے کرم عرشاں والے رب دا، جڑا ساڈے کئیاں گناہاں تو اللہ پاک ویسے درگزر کر دینے۔ اللہ اللہ میں قربان جاواں، حضرات ذی وقار لہذا ثابت ہو گیا گناہ اثر رکھدا ہے، گناہ اثر رکھدا ہے۔ اثر کیے؟ گناہ دا اثر نحوست ہے، گناہ دا اثر بد امنی ہے، گناہ دا اثر غم ہے، گناہ دا اثر خوف ہے، گناہ دا اثر بدکاری تے بے حیائی ہے۔ اللہ اللہ میں قربان جاواں، ابن ماجہ دی روایت تے غور کیجئے، کتاب العقوبات دی روایت تے سندن صحیح روایت تے سیدنا حضرت عبداللہ ابن عمر رضی اللہ عنہ بیان کر دینے، نبی پاک علیہ السلام نے فرمایا، ایدرا نوٹ کریا جے، ایدرا توجہ کریا جے، ایتھے لوکاں نو ویکھیا ہے تانوں بھی بڑا شوق ہے، آ نیلے پیلے کوٹ پا کے چینلاں تے بہ کے تانوں دس دینے یہ ہو گیا تو یہ ہو جائے گا، یہ کام ٹھیک ہو گیا تو ملک ٹھیک ہو جائے گا، اے نیلے پیلے کوٹ پا کے تانوں تجزیے دس دینے، تانوں دس دینے فلانا بندہ کرسی تے بہ گیا تے ملک کتاں جائے گا، فلانا بندہ کرسی تو لتھ گیا تے ملک ٹھان جائے گا۔ اور تسی لوکاں دے تجزیے سنے نے، آج میں تانوں کالی کملی والے دا تجزیہ دساں، میرے پیغمبر دا دسیا آیا تجزیہ دساں، اس ملک کے بارے میں اللہ کے پیغمبر میں جو فرمایا تھا، جو حدیث میں آیا ہا، اور جو میرے پیغمبر نے حالات دے واقعات ذکر کیتا، ذرا او دی روشنی دے اندر اپنے ملک نو ویکھو کہ میرے پیغمبر نے کی فرمایا۔ اللہ اللہ میں قربان جاواں، توجہ کرنا حضرات ذی وقار، غور کر دے جانا دراؤ، سیدنا حضرت ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، نبی پاک علیہ السلام نے فرمایا، توجہ مکمل میری طرف رہے، میں انشاءاللہ گرنٹی نال کہاں جڑا بندہ حدیث نو پوری توجہ نال سن لے گا، انہوں کل نو یہ نہیں کہنا پائے گا اے ملک دے وچ حالات خراب ہون دا مجرم کون ہے، انہوں مجرم لبنا نہیں پائے گا، پہلا بجائے گا مجرم میں تانوں بخا دینا وا، بات تہاڈی توجہ دی ضرورت ہے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے انج کر کے مہاجرین دے جوان بیٹھے ہوئے سن، حضرت عبداللہ ابن عمر فرماندے نے واہ سارے نوجوان مہاجرین دے کٹھے بیٹھے، نبی پاک علیہ السلام آ گئے، میرے آقا فرماندے نے جوانوں میں تانوں 5 گناہ نہ دساں، جس قوم اندر، جس معاشرے دے اندر، جس سوسائٹی دے اندر یہ 5 گناہ آ جان گے، اللہ تعالیٰ انہاں گناہاں دیاں سزاواں بھی انہاں وچ نازل کر دے گا۔ آج جو 5 گناہ بھی ساڈے وچ موجود نے، انہاں 5 گناہاں دیاں سزاواں بھی سانوں ملدیاں پیاں نے۔ اللہ اللہ توجہ کرنا، پہلا گناہ نبی پاک علیہ السلام نے فرمایا جس قوم دے اندر زنا عام ہو جائے گا، جس قوم دے اندر زنا عام ہو جائے گا، جس قوم دے اندر بے حیائی تے بدکاری عام ہو جائے گی، آگے فرمایا حتی یعلنوا بہا، فرمایا جس قوم دے اندر زنا اینا عام ہو جائے کو اپنے زنا دا اعلان کرن لگ جان، اپنی بدکاری دا تذکرہ کرن لگ جان، 10
5 नौजवान इकट्ठे बह जाते ने। एक नौजवान विच फखर नाल दसदा है फलां दी बेटी मैं पहले फोन ते राबता करदा रहा, फिर उहदे नाल मैं टाइम बना लिया, फिर मैं उहदे नाल मुलाकात भी करके आ गया वा। ये अपनी दास्तान अपने यारां विच बह के दसदा है। रक्शियां दे नंबर नोट करदा फिरदा है, मोटरसाइकिलां दे नंबर नोट करदा फिरदा है, स्कूलां तो छुट्टी दे टाइम याद करदा फिरदा है, कालजां तो छुट्टी दे टाइम याद करदा फिरदा है। फलाने कॉलेज तो इन्ने बजे छुट्टी होंदी है, फलां लड़की इन्ने नंबर रक्शे ते बह के आंदी है, फलां स्कूल चो इन्ने बजे छुट्टी होंदी है, इन्ने नंबर पर स्कूटर दे उत्ते बैठ कर को जांदी है। ये जनाब नमाज़ां दे टाइम याद नहीं करदा, नमाज दा तर्जमा याद नहीं करदा, ये मोटरसाइकिलां दे नंबर याद पिया करदा है, स्कूल कॉलेज तो छुट्टी दे टाइम याद पिया करदा है। एक गल याद रख खारे दिया जवाना, एक गल अपने पल्ले नाल बन के लै जा, ये मुकाफात अमल है, ये मुकाफात अमल है। हो सकता है इस रक्शे दा नंबर तू नोट कीता होवे ते मगरले रक्शे ते तेरी बहन होवे ओदा भी किसी ने नंबर नोट कीता होवे। और जेड़े कॉलेज दा तू छुट्टी दा टाइम याद पिया करना है, हो सकता जिस कॉलेज में तेरी बहन पढ़ती होवे ओदा भी नंबर किसी ने नोट कर लिया होवे, ओदा भी छुट्टी दा टाइम किसी ने याद कर लिया होवे। ये मुकाफात अमल है, ये मुकाफात अमल है। लोकां दियां धीआं ने तेरियां धीआं ने ते लोकां दियां धीआं नहीं, तेरियां लोक ते लोकां दियां तेरियां बेटियां ने ते लोकां दियां बेटियां नहीं, तेरियां इज्जतां ने ते लोकां दियां इज्जतां नहीं। तू जिन्नू दिल करे छेड़े जिदा मर्जी नंबर नोट करदा फिरे ते बाकियां दी इज्जतां नहीं, इंज नहीं होया करदा। अल्लाह अल्लाह तवज्जो करना। फरमाया जिस कौम के अंदर जिना आम हो जाएगा, इतना आम कि अपने जिना का ऐलानिया तस्करा करनगे, अपना जिना लोगों के सामने बयान करनगे। हजरात दी वकार मैं किहड़ियां किहड़ियां दास्ताना तुहाडे अगे जिक्र करा, तुसीं भी इस माशरे च रहने वाले लोग हो। अज तो कुछ 4-5 साल पुरानी बात है, शायद इस तो भी ज्यादा पुरानी बात होवे। असी जा रहे थे गुजरांवाले वाल तकरीर के सिलसिले के अंदर, मोटरवे तो जा रहे हैं, एक जनाब पुलिस वाले ने हाथ दिता, असी गाड़ी नू रोक लिया, वो साडे नाल बैठ गया, उन्हें काला शा काकू अगे किते जाना सी, रस्ते के अंदर सफर करदियां चुप बैठे। मैं आख्या चुप नहीं बैठना चाहिए, कोई गल शुरू करिए। मैं आख्या जी गल सुनाओ ना, तुहाडा लोकां नाल बड़ा पाला पैंदा रहिंदा है, जराइम दे लोकां नाल तुहाडा वास्ता पैंदा रहिंदा है, दसो खां भला मुआशरे दा की हाल है। वो मैनूं पता की कहण लगा, कहंदा मौलाना की पुछदे हो, जराए मैंने बद गए ने, इंसान दरिंदे बन गए ने। मैं आख्या गल की है, वो कहंदा जे पिछले हफ्ते असीं एक इंज दा बाप फड़ के लैके आए हाँ जिहड़ा अपनी बेटी नाल जिना करदा रहा है, अपनी बेटी नाल बदकारी करदा रहा है, अपनी धी नाल मूंह काला करदा रहा है। हजरात दी वकार असीं गल्लां ते करने हाँ, कदी अपने अमाल वल भी नजर मार के वेखीए। भैन नाल जिना दी मिसाल तेरे माशरे च मिल जाएगी, मां नाल जिना तेरे मां सस नाल जिना दी मिसाल तेरे माशरे च मिल जाएगी, बेटे नाल जिना दी मिसाल तेरे माशरे च मिल जाएगी, 8 साल बच्ची दी इज्जत नाल दरिंदगी दी मिसाल तेरे मुल्क विच मिल जाएगी। 10 साल बच्ची दी इज्जत लुट के ओदे जिस्म दे टुकड़े करके गटरां विच बहाण दी मिसाल तेरे मुल्क विच मिल जाएगी। मैं पूछना चाहना, मैं सवाल करना चाहना, केड़ी हद जिहड़ी असीं पार नहीं कीती, केड़ा जुर्म है जिहड़ा असीं नहीं कीता, केड़ी बदकारी है जड़ी बदकारी दा रस्ता सी क्रॉस ने कीता। हर तरह की बदकारी अज मुल्क अंदर मौजूद है, हर तरह का दिन अज मुल्क विच मौजूद है, हर तरह का गंद इस वक्त साडे मुआशरे दे विच पाया जाता है। इल्ला माशाअल्लाह जिहड़े चंगे ने वो चंगे ने ते गंदियां नूं चंगा मेरे कोलों नहीं कहा जाता। नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया जिस कौम के अंदर जिनाम हो जाए, इतना हो जाए को नब्दे जिनाम दे तस्करे होने लग जान, फरमाया अल्लाह पाक फिर उस कौम नूं 2 सज़ावां दिंदा है। महबूबा केड़ियां केड़ियां? फरमाया ताऊन, अल्लाह ताऊन की बीमारी दे विच मुब्तला करदा है। मुफस्सिरीन फरमाते ने ताऊन तो मुराद हर वो बीमारी जिहदा पेट नाल ताल्लुक है, पेट दियां बेशुमार बीमारियां, पेट दियां बेशुमार बीमारियां
بیماریاں اللہ پاک اس قوم وچ مبتلا کر دیندا ہے۔ اج ویکھو خطرہ کنیاں پیٹ دیاں بیماریاں معاشرے وچ موجود نے، کنیاں پیٹ دیاں بیماریاں اج ساڈے معاشرے وچ لوکاں نوں لگیاں نے۔ اگے میرے پیغمبر نے فرمایا دوسری سزا اللہ پاک اس معاشرے دے لوگاں دے اندر انج دیاں بیماریاں پیدا کر دیندا ہے جڑیاں انہاں دے بڑیاں نوں پتہ بھی نہیں ہوندا، انہاں دے بڑیاں نے کدی نام تک نہیں سنے ہوندے، انہاں دے بڑے انہاں بیماریاں تو واقف تک نہیں ہوندے۔ 100 سال پیچھے چلے جاؤ، بلڈ پریشر دا نام کوئی نہیں، ہارٹ اٹیک دا نام کوئی نہیں، ایڈز دا نام کوئی نہیں، ٹی بی دا نام کوئی نہیں، شوگر دا نام کوئی نہیں۔ اج ساریاں بیماریاں ساڈے معاشرے دے اندر عام نے۔ کوئی ٹی بی نہ مردا پیا ہے، وہ بلڈ پریشر نہ مردا پیا ہے، کوئی جناب ایڈز دی بیماری نال مردا پیا ہے، کسے نوں ہیپاٹائٹس سی ہوندا پیا ہے، کسے نوں ہیپاٹائٹس بی ہوندا پیا ہے۔ طرح طرح دیاں بیماریاں، طرح طرح دیاں بیماریاں اللہ دی قسم وڈے تے وڈے رہ گئے ہن تے جم دیاں بچیاں نوں بھی بیماریاں لگیاں نے۔ بچے جے ٹرنا نہیں سکھدے، میں تے میری زندگی دے اندر انج دے بچے بھی آئے نے بیچارے کہ جنہاں دے اوتے ساڈے گناہاں دی ایڈی نحوست پئی ہوئی ہے۔ کئیاں بچیاں نوں چھوٹی عمر وچ شوگر ہو گئی ہے، کئیاں بچیاں دے گردے فیل ہو گئے نے، کئیاں بچیاں دے گردے جواب دے گئے نے۔ اللہ اللہ حضرات دی وقار بے شمار بیماریاں ساڈے معاشرے دے اندر، یہ ساریاں بیماریاں دا ایکو سبب ہے اور سبب دا نام زنا ہے۔ جس معاشرے چ زنا عام ہوئے گا اس معاشرے دے اندر بیماریاں عام ہو جائیں۔ دوران گفتگو حضرت مولانا حافظ آصف نذیر محمدی صاحب تشریف لے آئے۔ دعا کرو اللہ پاک انہوں نے صحت والی، تندرستی والی، ایمان والی لمبی زندگی عطا فرمائے۔ جس معاشرے میں بیماریاں عام ہیں سمجھ لو اس معاشرے میں زنا عام ہے، زنا عام ہے اس معاشرے دے اندر۔ اللہ اللہ اج ساڈے معاشرے دے اندر بدکاری، بے حیائی ایڈی عام ہے۔ بیبیاں کہندیاں نے اسی پردہ کرنا ہی نہیں، اسی پردے دے نیڑے جانا ہی نہیں، اسی پردہ عورت دا مانا پردہ آئے۔ اسلام گواہی دے رہے آئے عورت نوں رکھو پردے وچ، اسلام دہائی دے رہے آئے پردہ نہیں ہونا چاہیدا، اے شور سنائی دے رہے آئے میں مرد دے دوش بدوش چلاں گی، اے عورت رٹ لگا رہی ہے مینوں کہندے نے چپ کر بولی نہ، قوم ترقی تے جا رہی ہے۔ مولانا تسی چپ کر جاؤ، ایک ترقی پئی ہوندی ہے، ترقی پئی ہوندی ہے۔ اگ لاواں میں جدی ترقی نوں جڑی بنت حوا دے سر تو دوپٹہ چھین لوے، میں ڈسٹ بین وچ سٹ دیواں جدی ترقی نوں جڑی مسلمان دی بیٹی دے جناب کدیاں تو کپڑا چھین لوے۔ اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار، اے ہو گیا پہلا گناہ۔ گناہ بھی ساڈے چ موجود ہے، سزاواں بھی سانو لبدیاں پیاں نے۔ ٹھیک کرنا ہے معاشرہ ٹھیک کرنا ہے، زنا ختم کرو، بدکاری ختم کرو۔ زنا کیویں ختم ہوئے گا؟ زنا کیویں ختم ہوئے گا؟ اللہ پاک نے زنا دے ختم دے طریقے بیان کر دیتے ہیں۔ اللہ پاک فرما دے نے کل للمؤمنین یغضوا من ابصارہم، اے مومنو اپنی نظرانیاں رکھیا چلیا کرو۔ اور تنو آکھیا وکل للمؤمنات یغضضن من ابصارہن، نی مومنات عورتو تسی بھی اپنا نظرانی بھی رکھ کے چلیا کرو۔ جدو مرد عورت وال نہیں ویکھے گا، عورت مرد وال نہیں ویکھے گی، دسو پھر بدکاری کتھوں آئے گی؟ آپ پہ بدکاری ایسا ایسا ختم ہو جائے گی۔ اللہ اللہ نے قربان جاما۔ اگے چلیے دوسرا گناہ نبی پاک علیہ السلام نے بیان فرمایا جس قوم دے اندر ناپ تول وچ کمیاں جائے گی، جڑی قوم دے لوگ ناپ تول وچ کمی کر لگ جان گے، سودا لین دین اندر دھوکھا کر لگ جان گے، اللہ اللہ یقین جانو اللہ ماشاءاللہ میں تے اج تک جنے فروٹ والیاں کول فروٹ لین واسطے گیا نا، انج لڑ کے فروٹ صحیح لینا پیندا ہے۔ ادھروں تو اسی گل کرو گے ادھروں دوا دب شاپر چ سٹ کے تے تہاڈے متھے مارے گا۔ رہندی کھوندی کسر لیٹاں کر دیتی، ہن چلے جا قصور تانوں ہر تھاں تے
रंग बरंगियां रेड़ियां ते लाइटां लगियां नज़र आउंदियां ने। वो जनाब आड़ू लैके आओ तो लाल हुंदे ने, सुबह वेखो तो सब्ज़ होए हुंदे ने। लाइटां ही ऐसियां स्पैशल लगियां ने कि लाइटां दे विच लाल सुरख नज़र आउंदे ने। आलू बुखारे इंज चमकदे सोहणे लाल काले, तो जो घरे लिया के वेखो तो जनाब चिट्टे जै ते अजीब जै लाइटां ही इंज दियां निकल आईयां। एक किलो आड़ू धोखे ना बेच के तू समझना मैं बड़ी बड़ी बहादुरी कर ली। की बहादुरी कर ली? 1 किलो आड़ू बेच के घर तेरा पुत्र बीमार हो गया, 2000 ਉਹਦੇ ਤੇ ਲੱਗ ਗਿਆ, कादी तू कमाई कर ली? अल्लाह तेरे को रब कढ़ लेंदा। याद रख, पैसे निकल आउंदे ने, जेड़ा भी किसी नाल 2 नंबरी करे ना ओदे रहिंदे नहीं, अल्लाह पाक कढ़ लेंदे। अल्लाह अल्लाह तवज्जो करना, खदरात तेजी वकार गौर कर दे जाना दरा। फरमाया जिस कौम के अंदर नाप तोल अंदर कमी वाकई हो जाएगी, अल्लाह पाक उन्होंने सजावां देगा। पहली सजा अल्लाह पाक कहत सालियां मुसल्लत कर देगा। कहत सालियां उन्होंने मुसल्लत कर दित्तियां जाणगियां। साल हा साल तो असी कहत साली का शिकार हाँ। कदी गंदम मुक जाती है, कदी खादा नहीं लभदियां, कदी जनाब घ्यो नहीं लभदा, कदी चीनी नहीं लभदी। एक शह लभदी है ते दूजी नहीं लभदी, दूजी लभदी है ते तीजी नहीं लभदी। इनू ते कैद साली कहते हैं। और किनू कहते हैं? अगे नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया अल्लाह पाक इन्हां दे उत्ते जनाब कात साली मुसल्लत कर देवेगा, और नाल अल्लाह पाक बेरोजगारी भी मुसल्लत कर देगा। बेरोजगारी इन्हां ते मुसल्लत कर दी जाएगी। किहड़े बंदे नू चंगा रोजगार लभ्या होया है, हर बंदा बेचारा रोंदा नजर आंदा है, हर बंदा परेशान नजर आंदा है। पूरी पैंदी कोई नहीं, घर दा जनाब खाना दाना पूरा नहीं हुंदा। वो वेला याद करो ना, विच चिट्ठियां दाड़ियां वाले बुजुर्ग बैठे हो, पुछे ना दे करो जदों कल्ला बाबा कमान वाला फजर पढ़दा अपनी कमाई करदा, टाइम हुंदा फिर जोर पढ़दा, फिर वक्त कट के असर पढ़दा, मगरिब पढ़दा, इशा पढ़दा, जिम्मेदारी दे नाल अपना काम करदा। अल्लाह पाक थोड़ियां रोजियां विच बरकतां पा दिंदा। 8 जी कल्ला बाबा पालदा रहा, अज 8 जी कमांदे पै ने, घर की रोटी पूरी नहीं हुंदी पई। वजह की है? वजह है कि हर बंदा दूसरे बंदे नूं लुट्टण की कोशिश करता है, हर बंदा दूसरे बंदे नूं जनाब खाण की कोशिश करता है। अल्लाह अल्लाह तवज्जो करना, कदरात तेजी वकार। कोई शह माड़ी जी शात हो लैण दो। आ मरी दे अंदर जनाब पिछले रमजान पिछलियां सर्दियां के अंदर 1500 का एक आंडा वेचते रहे। एक कुबलिया होया आंडा 1500 का। मुसलमान कलमा पढ़ने वाले फिर कहते मुल्क च गुरबत बड़ी है, ताड़े काम चंगे ने, किसी हुक्मरान का कसूर नहीं है, कसूर हमारा है। जैसे करतूत चंगे ना करिए, भावें हुक्मरान हजरत उमर रजी अल्लाह तआला वर्गे क्यों ना होण, जदों साडे करतूत चंगे नहीं तो जे साडे करतूत चंगे ने, साडे अमाल चंगे ने, फिर भावें जिड्डा मर्जी जालिम हुक्मरान उत्ते बैठा होवे, अल्लाह दी जात ते मौजूद है ना। अल्लाह अल्लाह तवज्जो करना, खदरात तेजी वकार। 1500 का एक आंडा जिहड़ी कौम जिहड़ी कौम किसी दी मजबूरी तो इन्ना फायदा उठाने वाली होवे, अंदाजा करना उस कौम ते किवें रब दियां रहमतां मन, किवें अल्लाह पाक दा करम ते फजल उस कौम उत्ते आ जाए। अल्लाह अल्लाह तवज्जो करना। और फरमाया कायनात दे लोगों, अल्लाह पाक तीसरा अज़ाब उस कौम उत्ते नाज़िल कर देने। अल्लाह उन्हां ते हुक्मरान मुसल्लत कर देंदे ने जिन्हां विच दर्द नहीं हुंदा, जिहड़े रहम नहीं करदे कौम उत्ते, जिहड़े तरस नहीं करदे कौम उत्ते। साडे ते माशाअल्लाह बड़े चंगे ने ना, बड़ा साडा ख्याल करते हैं। 100 यूनिट होवे ते होर रेट है, जब 200 हो जाए फिर होर साडा ख्याल करते हैं, फिर होर रेट कर देंदे ने, फिर 300 हो जाए फिर साडा ख्याल करते हैं, फिर होर रेट कर देंदे ने। यानी पैकेज बनाए हुए हैं साडे वास्ते इन्हां ने। पैकेज 100 का होर पैकेज है, 200 का होर पैकेज है, 300 का होर पैकेज है। ये किस लिए है? ये इसलिए है कि हम अपने करतूत बुरे कर चुके। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा, तवज्जो करना, खदरात तेजी वकार। तीसरे नंबर ते नबी पाक ने फरमाया, आका फरमाते ने, जड़ी कौम ज़कात देना छड़ देवे, जड़ी कौम ज़कात देना छड़ देवे, अल्लाह पाक उस कौम उत्ते
اے عذاب مسلط کر دے نے اللہ پاک نفع بخش بارشاں اٹھا لیندے نے بارشاں ہوندیاں نے پر اودوں جدوں لوڑ کوئی نہیں جدوں لوڑ آنی کوئی نہیں تے جدوں لوڑ مک جانی او دینی آنی کہ مکنی کوئی نہیں بارش ہے اللہ اللہ میں قربان جاواں زکات کیڑا بندہ دیندا ہے کون زکات دیندا ہے او یار زکات تے پھر ایک شریعت دا فرض مسئلہ ہے بہت سارے ایسے لوگ نے کہ جنہاں دے عقیقے نہیں ہوئے اکثر مجھے ایسے بچے ملے کئی وڈے وڈے بندے بھی ملے بیماری وچ مبتلا نے کئیاں نو سال سال تو بیماریاں لگیاں نے لو جی میں فلانی بیماری چ مبتلا ہاں میری بیماری نہیں جا رہی میں ہے تیرا عقیقہ ہویا ہے او کہندا او کی ہوندا ہے تے جے کتے مولوی تے مناظرہ کرنا پے جائے مولوی دی عزت چھوچھالنی پے جائے تے تو وڈا پروفیسر ہی کوئی نہیں تو انجے ہی نہیں پتہ بھی عقیقہ کینوں کہندے رہے اکثر لوگاں دا عقیقہ ہی نہیں ہویا زکات تے پھر فرض ہے اللہ اللہ توجہ کرنا خطرات تیزی وقار فرمایا جڑی قوم زکات دینا چھڑ دے وے اللہ پاک اس قوم دے اتے ایسیاں بارشاں نازل کر دینے جنہاں دا فائدہ کوئی نہیں ہوندا اللہ پاک بارشاں اٹھا لیندے نے نفع بخش چوتھے نمبر تے فرمایا جڑی قوم اللہ تے اللہ دے رسول دا عہد توڑ دے وے اللہ تے اللہ دے رسول نال کیتا ہے وعدہ توڑ دے وے کیڑا وعدہ ہے اللہ تے اللہ دے رسول نال میں تے تو کیڑا وعدہ کیتا ہے اسی اللہ تے اللہ دے رسول نال وعدہ کیتا کیڑا اشہد اللہ الہ الا اللہ اللہ وعدہ کرنا ہاں گواہی دینا ہاں تیرے تو علاوہ الہ کوئی نہیں تیرے تو علاوہ مشکل کشا کوئی نہیں تیرے تو علاوہ حاجت روا کوئی نہیں اللہ تو علاوہ بگڑی بنان والا کوئی نہیں لیکھا چ میکھا مارن والا کوئی نہیں تریاں ڈبون والا کوئی نہیں ڈبیاں تارن والا کوئی نہیں بیٹے دین والا کوئی نہیں بیٹیاں دین والا کوئی نہیں عزت و ذلت دا مالک کوئی نہیں پوری کائنات دا داتا بھی اللہ گنج بخش بھی اللہ رنج بخش بھی اللہ غریب نواز بھی اللہ چیمہ نواز بھی اللہ چٹھا نواز بھی اللہ بیٹے دین والا بھی اللہ بیٹیاں دین والا بھی اللہ مشرق دا مغرب دا شمال دا جنوب دا زمین دا آسمان دا ہواواں دا فضاواں دا جلوت دا خلوت دا ظاہر دا باطن دا اول دا آخر دا نوریاں دا ناریاں دا خاکیاں دا آبیاں دا فلکیاں دا فرشیاں دا زمینیاں دا آسمانیاں دا پہلیاں دا بعد والیاں دا نبیاں دا صحابیاں دا وہابیاں دا پوری کائنات دا داتا اللہ ہے اور اللہ دی قسم کلا ہے اللہ اللہ داری چھڑ کے رب دے در برگا کسے ہور دے در تے جائیے کیوں اچھیا کو سبحان اللہ در چھڑ کے اوہ تسی قصور دے ران آرے لوگ کھا کھا پھلودے تسی ایڈے ایڈے تگڑے بندے جے پھر بھی سبحان اللہ نہیں کہنے تارے نلو اسی چنگیاں ساڑھے کارڈ پھلودہ بھی کوئی نہیں تو سانو تسی قصور دا کھوایا بھی کوئی نہیں پھر بھی اسی بولنے ہیں تسی نہیں بول دے اچھی کو سبحان اللہ اے داری چھڑ کے رب دے در برگا کسے ہور دے در تے جائیے کیوں وجدوں سب دیاں پوریاں او کرے دائے کسے ہور دا در کھٹکائیے کیوں او دی ذات صرف لاسانی ہے باقی ساری دنیا فانی ہے اور باقی ساری دنیا فانی ہے اور جدوں خالق مالک ایک ہووے اور جدوں خالق مالک ایک ہووے در در تے سر نو جھکائیے کیوں اللہ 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 لا الہ الا هو الحی القیوم لا تأخذ
تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. اللہ پاک نے وعدہ کیتا ہے اللہ سونیا اسی تیرے تو علاوہ کسی دی عبادت نہیں کرنی. رب دا ہاتھ توڑ دیتا ایتھے بھی سجدہ اوتھے بھی سجدہ ادھر بھی سجدہ ادھر بھی سجدہ اس در تے سجدہ اس در تے سجدہ در بدر سجدہ نہ ادھر کے رہے نہ ادھر کے ہی ہم نہ خدا ہی ملا نہ مثال سمجھ. ادھر والے ادھر سجدہ کرن جاندے نے ادھر والے بساں بھر کے ادھر سجدہ کرنا آندے نے. ادھر والیاں دا مشکل کشا ادھر ہے ادھر والیاں دا ادھر ہے ادھر والیاں نوں تھیاں پتر ادھروں لبدے نے ادھر والیاں نوں ادھر لبدے نے بھجے پھردے نے بھجے پھردے نے. اللہ فرماتے نے او کبڑیا کتھے نسیا پھرنا ہے ادھر والے ادھر جاندے ہو ادھر والے ادھر آندے ہو میرے در تے کیوں نہیں جاندے. آجا منگ لے جو کچھ چاہنا ہے آجا منگ لے جو کچھ چاہنا ہے تیرا رب ہاں تیرا بسا کرا کرا جانا ہے تیرا رب ہاں کیوں شرمانا ہے وہ بغیر دے کیوں جانا ہے پڑھ لا الہ پڑھ لو خرے کدوں دا پڑھیا پڑھ لا الہ الا اللہ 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 مینوں ملن نوں لگدا کرایا نہیں ایتھوں بساں کرا کے کرایا بھر کے جان والیا مینوں ملن نوں لگدا کرایا نہیں میں کوئی دور محل بنایا نہیں اتے چوکیدار بٹھایا نہیں پڑھ لا الہ الا اللہ. اللہ پاک نے عہد کیتا توڑ دیتا. دوسرا عہد کیڑا ہے اشہد ان محمد رسول اللہ. اللہ سونے آئے وعدہ کرنے گواہی دینے جدو پوچھاں گے محمد رسول اللہ کو پوچھاں گے ساڈا پیر بھی کملی والا ساڈا رہبر بھی کملی والا ساڈا لیڈر بھی کملی والا ساڈا مرشد بھی کملی والا. ہن تینج نہیں کوئی ادھر والی سرکار ہے کوئی ادھر والی سرکار ہے کوئی باہر والی سرکار ہے کوئی تھپڑ والی سرکار ہے کوئی مکے والی سرکار ہے کوئی جتی والی سرکار ہے. سرکاراں یہ نے کام بڑا سوکھا ہے ادھر لاؤ پیر ادھر لاؤ شاہ اگے لاؤ سرکار وچ جو مرضی لائی پھرو کوئی ٹینشن نہیں وچ جو مرضی لکھی پھرو تانوں کوئی نہیں پوچھدا. ادھر پیر ہونا چاہیے اگے شاہ ہونا چاہیے اگے سرکار ہونا چاہیے وچلے سان جڑا مرضی لفظ پھٹ کر دیو تانوں کوئی نہیں پوچھدا. او یارو میں پوچھنا چاہنا میں سوال کرنا چاہنا جڑا نبی پاک دے بارے عہد کیتا ہے وہ عہد کیوں توڑ دیتا ہے. اج پیر مننا ہے محمد رسول اللہ نو مننا مرشد مننا ہے محمد رسول اللہ نو مننا لیڈر مننا ہے محمد رسول اللہ نو ماننا. میں کائنات دے سارے پیر سارے وزیر سارے گدی نشین سارے سونے سارے پیارے کٹھے کر کے آقا علیہ الصلوۃ والسلام دے نالین پاک دی جناب دور تو قربان کر دے تے حق پھر بھی ادا نہیں ہو سکدا. نبی پاک علیہ السلام نے عہد توڑیا فرمایا جدو اللہ تے اللہ دے رسول کی عہد توڑ دین گے نتیجہ کی نکلے گا فرمایا اللہ پاک نہ تے نہ دے دشمن نو مسلط کر دے گا. اج ساڈے تے ساڈا دشمن مسلط ہے آج ملک ساڈا ہے پر ملک وچ دشمن ساڈا مسلط ہے. ساڈے بچیاں دے ذہناں دے اندر بھیم کارٹون بڑے نے ساڈے نکے نکے بچے ہے ساڈے بچے نے ہے مسلماناں دے بچے نے نام بھیم دا لیندے نے ہے مسلماناں دے. اے تیرا پتر ہے اینو پوچھ مندر کی ہے اے تینو دسے گا مندر کی ہے مسلمان دا بیٹا ہے اینو پوچھ پرساد کی ہے اے تینو دسے گا پرساد کی ہے تیرا بیٹا ہے حاجی تے نمازی دا اینو پوچھ بابنا کسے کہتے ہیں وہ دسے گا بابنا کنوں کہندے نے. اینو پوچھ کرشن کیا ہے اے تینو دسے گا کرشن کیا ہے. پتر تیرا ہے تیرے پتر دے اوتے اگر تعلیم قابو آئی ہے تے یہودی تے عیسائی دی ہندو دی آئی ہے
تیرا دشمن تیرے پتراں دے سینہ دے وچ وڑ گیا. کیوں وڑ گیا؟ کیونکہ اللہ تے اللہ دے رسول کی تائید توڑتا. اللہ تے آخری آیت بیان کرا. نبی پاک علیہ السلام نے فرمایا پنجواں جناب پنجواں گناہ جدوں انہاں دے قاضی تے انہاں دیاں عدالتاں دے اندر فیصلے، جدوں کسی بھی قوم دے اندر فیصلے اللہ دی کتاب تو ہٹ کے ان لگ جان گے، فرمایا اللہ پاک انہاں نوں سزا دے گا. اللہ خانہ جنگی پیدا کر دے گا، آپس وچ لڑن لگ جان گے، آپس وچ لڑن لگ جان گے. سندھی کہندا ہے میں اپنا بکھرا ملک بنانا ہے، سرائکی کہندا ہے میں بکھرا ہو جانا ہے، پنجابی کہندا ہے میں بکھرا ہو جانا ہے، پختون کہندا ہے مینوں کلے نوں چھڑ دیو. ایک دوسرے نوں وڈی جانے ہاں، کھادی جانے ہاں، ایک دوسرے دے بارے اختلاف کیتی جانے ہاں. وجہ کی ہے؟ وجہ ہے وے ساڈے فیصلے کتاب اللہ دے مطابق نہیں، ساڈے فیصلے اللہ تے اللہ دے رسول دی حدیث دے مطابق نہیں. کائنات دے لوگو میں گل سدھی کراں، بڑا کچھ آزمایا، میری گل نوٹ کر لو. کوئی لکھنا چاہتا ہے تے لکھ لوے، کتے پہنچانا چاہتا ہے تے پہنچا لوے. گل میری نوٹ کر. بڑے بڑے نظام آزما کے ویکھے نے تے بڑے بڑے طریقے آزما کے ویکھے نے. اے جڑا میرے پیغمبر نے دسیا ہے آ جڑے گناہ اللہ دے نبی نے بیان کیتے نے، ایک سال حاکم وقت اپنی نگرانی دے اندر پورے پاکستان دے وچوں اے گناہ صرف ایک سال واسطے مکا دے. اللہ دی مینوں قسم ہے جے ملک ترقی نہ کرے مینوں جدے مرضی ملک وچ کلا دیا جے، مینوں تا زندگی جیل چ بند کر دیا جے، مینوں مارنا چاہو مار دیا جے، جو مرضی کر دیا جے. لیکن ایک واری میرے نبی دا فارمولا تے ادماؤ نا، قصور دا فلودا ادمان والے ہو میرے نبی دا فارمولا ادماؤ نا، ملتان دی کلفی ادمان والے ہو میرے نبی دا فارمولا ادماؤ نا، او چکوال دیاں ریوڑیاں ادمان والے ہو میرے نبی دا طریقہ ادماؤ نا، او نمی پام دی دکان بن جاتے پان ادمان والے ہو میرے نبی دا طریقہ تے اپناؤ نا، او بساں چ وکن والی 20 روپیاں دی پھکی ادمان والے ہو میرے نبی دا طریقہ ادمانا. او تیرے مقدر کڈے ٹھلے نے، تو 20 دیاں پڑیاں ادمانا ہے، اللہ دے نبی دی سنت نہیں ادماندا. او تو 30 دی کلفی ادمانا ہے، میرے نبی دا طریقہ نہیں ادماندا. او تو جناب فلودی ادمانا ہے، اللہ دے نبی دا طریقہ نہیں ادماندا. آ میرے نبی دا طریقہ ادما. میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل ہونے والا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ظہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس لیذیقہم بعض الذی عملوا لعلہم یرجعون. وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین.